میرے نبی دا یار یار صدیق روئی جاندا ہے آکھیا عمر کیا تینوں سمجھ نہیں آئی دین مکمل ہو گیا ہے ہن انج لگدا ہے جویں آمینہ دلال زیادہ دیر ساڈے اندر نہیں رہن گے نبی پاک نو اللہ پاک نے جڑیاں ڈیوٹیاں لائیاں نے پوریاں ہو گئیاں نے ہن ساڈے اندر نبی پاک زیادہ دیر نہیں رہن گے آج میں جہاں پہ رونا وا نبی پاک ساڈے اندر زیادہ دیر نہیں رہن گے او مسلمانوں میرے آقا نے ان صحابہ نو کٹھا کیتا فرمایا اے میرے صحابہ ایک سوال دا جواب دے دیو نا آکھیا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ سونیا حکم ہوئے فرمایا اے میرے صحابہ دسونا جڑا اللہ پاک نے مینوں دین دیتا علم دیتا ہے جو اللہ پاک نے مینوں علم عطا کیتا ہے جڑیاں گلاں جڑیاں امانتاں کیا میں تواڈے تک پہنچائیاں نے کہ کوئی نہیں سارے صحابہ بول کے کہندے نے سونیا تساں صحیح ساڈے تک امانتدار دین پہنچا دیتا ہے جدو صحابہ نے اینی گل کیتی ہے تے میرے پاک نبی نے آسماناں وال چہرہ اٹھا لے آئے میرے آقا کہنے نے اللہ گواہ ہو جا تیرا دین میں انہاں تک پہنچا دیتا ہے اللہ گواہ ہو جا میں تیرا دین انہاں تک امانتدار بن کے اللہ میں تیرا دین مکمل انہاں تک پہنچا دیتا ہے او مسلمانوں توجہ کرے آجے ایک دن آیا ہے 29 سفر دا دن ہے 29 سفر دا دن ہے تے میرے پاک نبی انج جناب گاہ جو جنازہ پڑھ کے نکلے نے تے میرے آقا باہر آندے نے تے میرے آقا نے اپنی چادر اپنا صافہ انج اپنے سر تے بنے آئے جدو سر تے بن لیندے نے تے کول میرے آقا دا ایک یار کھڑا ہے حضرت سید رضی اللہ تعالی عنہ میرے آقا نو کہنے نے سونیو کی گل طبیعت ٹھیک نہیں لگتی سونیو کی گل تے میرے پاک نبی کہنے نے میری طبیعت ٹھیک کوئی نہیں انج تھوڑا دیا اگے آگے حضرت سید نے انج میرے آقا دے سر تے ہاتھ لایا ہے میرے آقا دے متھے تے ہاتھ لایا ہے جدو ہاتھ لایا تے پتہ کی کہندے نے آندے نے اللہ دے نبی جی اے سونیو تانوں تے انج لگدا ہے جویں دو بندیاں جنہ بخار ہے سونیو تانوں تے دو بندیاں جنہ بخار ہے اللہ دے نبی جی میں ویکھیا ہے دو بندیاں جنہ تانوں بخار ہے اوے جیڑا بندہ بیمار ہو جاندا ہے اے نہ سوچیا کر میرے تے بیماریاں آئیاں نے کیا اللہ ساڈے واسطے رکھیاں نے میرے آقا فرماندے نے اوے جدے سینے دے اندر اوے ذرے برابر بھی ایمان ہوے گا اللہ او دے تے ازمائشاں لے کے اوندے نے اللہ او دے تے بیماریاں لے کے اوندے نے جیڑے بندے کہندے نے میں تے کدی بیماری نہیں ہویا میری تے کدی طبیعت ہی خراب نہیں ہوئی بڑے فخر نال کہندے نے اے میرا بھائی پھر تینوں اپنے امام دی فکر کرنی چاہیے ہے میرے آقا فرماندے نے اے جدے سینے دے اندر اے ذرے برابر بھی ایمان ہوے گا اللہ اس بندے تے بیماری لے آندے نے اللہ اس بندے تے ازمائش کر دینے اللہ اس بندے نو ازماندے نے میرے آقا دی طبیعت خراب ہے وفات تو 14 دن پہلا میرے آقا دی طبیعت خراب ہوندی ہے تے میرے آقا گھر چلے جاندے نے تے جدو شام دا ویلا ہوندا ہے تے میرے آقا کہندے نے اے میری گھر والی
والیو اج میری واڑی کس گھر دے اندر میرے آقا دی طبیعت ناساد ہو رہی ہے تے میرے آقا نے روزانہ کہنا اے میرے گھر والیو اج میری واڑی کس گھر دے اندر اے کہن دی وجہ پتہ جے کی ہے میرے آقا دی طبیعت اتنی خراب ہے میرے آقا دا دل کردا ہے روزانہ میں کدی کسے بیوی کر کدی کسے بیوی کر جانا وا میری طبیعت ٹھیک کوئی نہیں میرے آقا چاہندے اے نے کہ میں اکو بیوی دے گھر ٹھہر جاواں جدوں میرے آقا نے انی گل کیتی ہے اج میری واڑی کس گھر دے اندر تے کول میرے آقا دی بیٹی سب تو چھوٹی بیٹی ہے تے اکھاں ڈلیاں سیدہ فاطمہ رو کے اپنی ماواں نو جمع کر لیا میرے آقا دیاں ساریاں بیویاں نو جمع کر کے آندیاں نے اکھاں ڈلیاں تے کہندیاں نے گل سنو میری ماواں میرے بابا دی طبیعت ٹھیک کوئی نہیں میرے باپ دی طبیعت ٹھیک کوئی نہیں میرے ابو دی طبیعت بڑی ناساد ہے انج کرو میرے ابو نو کسے ایک گھر دی اندر ٹھہرن دیو سیدہ فاطمہ دیاں کھڈلیاں آکھیا میرے بابا دی طبیعت بڑی ناساد ہے میں اے کہنا چاہنیاں تسی ساریاں میریاں ماواں جے تے میرے بابا دی طبیعت بڑی ناساد ہے میرا دل کردا ہے کہ میرے بابا ایک گھر دے اندر ہی ٹھہر جاون تے فیصلہ ہوندا ہے کہ ماں عائشہ دے گھر آمینہ دے لال نو لے کے جایا جائے اوے اینی طبیعت میرے آقا دی خراب ہے حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہ حضرت علی میرے مصطفیٰ دے دماد رضی اللہ تعالی عنہ انج میرے آقا نے علی تے فضل بن عباس سے کندیاں تے ہاتھ رکھے آئے تے میرے آقا کولوں پھر بھی چلے آ نہیں جاندا میرے آقا کول چلے آ نہیں جاندا دو صحابہ اور آئے نے ایک کپڑا بچھا کے میرے آقا نو بٹھا کے اوتھے لے کے جاندے نے ماں عائشہ دے گھر دے اندر انج میرے آقا نو لے کے جاندے نے او مسلمانوں ماں عائشہ دے گھر میرے آقا نے وفات تو 5 دن پہلا میرے آقا فرماندے نے اے میرے گھر والے ہو 7 کنویاں دا پانی لے آندا جاوے 7 کنویاں دا پانی لے کے آئے نے تے میرے آقا تے بہا دتا جاندا ہے تے میرے آقا دی تھوڑی طبیعت ٹھیک ہوندی ہے طبیعت اندر بہتری آندی ہے انج فضل بن عباس رضی اللہ تعالی عنہ حضرت علی دے کندیاں تے میرے آقا نو زور دی نماز دا ویلا ہے مسجد نبوی وال لے کے جا رہے نے مفسرین نے لکھے آئے میں پڑھیا سا میرے آقا دے قدم انج پیراں دیاں انگلیاں زمین نال گھسیٹ دیاں جا رہیاں نے اوے اج اذان ہوے تے اللہ دے نام دی حیا نہیں کردا اوے ویکھو میرے آقا دی طبیعت اتنی ناساد انج پیراں دیاں انگلیاں زمین تے گھسیٹ دیاں جاندیاں نے میرے آقا زور دا ویلا ہے تے مسجد نبوی اندر آندے نے میرے آقا نے آ کے نماز پڑھائی ہے تے میرے آقا نے آکھیا اے میرے صحابہ مینوں اٹھا کے منبر تے بٹھایا جائے مینوں اٹھا کے منبر تے بٹھایا جائے انج صحابہ نے آمینہ دے لال نو اٹھا کے منبر تے بٹھایا ہے تے میرے آقا منبر تے بیٹھے نے تے میرے آقا نے مسنون خطبہ پڑھیا تے نال ہی میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین
میری نماز میری قربانی میرا مرنا جینا للہ رب العالمین اللہ واسوے تے نالی میرے آقا نے فرمایا یہود و نصار تے اللہ لعنت کرے ان دی وجہ ایوے انہاں نے نبیاں دیاں قبرانوں سجدہ گاہ بنا لے آئے اوے میرے آقا نے دسیا اے دنیا دے پیراں فقیراں دیاں قبراں اے اللہ دے ولیاں دیاں قبراں اے بڑے بڑے بزرگاں دیاں قبراں اوے اللہ دے ولی دا دیدار کرنا تے سننا تے اسی اللہ دے ولیاں نو مننے آ لیکن میرے آقا دی زبان جو لفظ نے فرمایا لعنت ہونا لوگاں تے او جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا ہے اوے پتہ اے چلیا اوے ولیاں دیاں قبراں مل چاہے صحابیاں دیاں قبراں مل اوے نبیاں دیاں قبراں تے بھی مجاور بن کے بہنا جائز کوئی نہیں اوے نبیاں دیاں قبراں تے بھی سجدے کرنے جائز کوئی نہیں اوے نبیاں دیاں قبراں تے بھی منتا منگنیاں جائز کوئی نہیں میرے آقا فرماندے نے لعنت ہوے انہاں یہود و نصار تے اور جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لے آئے تے نال ہی میرے آقا فرماندے نے اور یہود و نصار تے لعنت ہوے تے نال میرے آقا فرماندے نے اے میرے صحابہ میرے انصاریاں نال پیار کرے آجے انصاری صحابیاں نال محبت کرے آجے تے نال میرے آقا فرماندے نے اے میرے صحابہ دنیا تے ایک ایسا بندہ ہے جنہوں اللہ پاک نے آکھے آئے اگر دنیا تے رہنا چاہے تے رہ سکتا ہے اللہ دی ملاقات نو پسند کرنا چاہے تے اللہ دی ملاقات نو پسند کرنا چاہے او لوگوں جدوں میرے آقا نے اینی گل کی تھی ہے صحابہ دے کرنا دی اندر آواز پہندی ہے کسے دیاں روم دیاں آوازاں انج صحابہ دیاں اکھیاں نظرہ پہیاں تے ویکھیا میرے نبی دا یارے گار اے بابا صدیق رو رے آئے انج اکھاں ڈلیاں تے میرے صدیق رون لگ پہنے نے جدوں میرے آقا نے اینی گل کی تھی ہے اللہ نے ایک بندے نو اجازت دیتی ہے اگر دنیا تے رہنا چاہے تے رہ سکتا ہے اگر اللہ دی ملاقات نو پسند کرنا چاہے اللہ دی ملاقات نو پسند کر سکتا ہے انہیں الفاظ میرے آقا دے زبان جو نکلے نے صحابہ دے کنا دی اندر آواز پہنی ہے ویکھیا صدیق ایک نکر دی اندر بہ کے روئی جا رہے ہیں صدیق روئی جاندہ صحابہ کہندے نے اللہ دے نبی نے گل کیتی ہے صدیق کیوں رو رہے ہیں او بندہ کون ہے او آمینہ دے لال نے اگر دنیا تے رہنا چاہتے رہ سکتے نے لیکن میرے آقا فرماندے نے انہیں اللہ دی ملاقات نو پسند کر لے آئے اللہ دی ملاقات نو پسند کر لے آئے حضرت صدیق تاں روئے نے آکھیا میرے صحابہ او بندہ کوئی عام نہیں او آمینہ دلالی نے حضرات گل مختصر سننا پھر میرے آقا ممبر تے بہ کے میرے آقا نے اعلان کیتا اے میرے صحابہ میرے کلو کسے بدلہ لینا تے للونا میرے کلو کسے بدلہ لینا تے آجی للو میں محمد کل قیامت نو اللہ دی عدالت اندر بدلہ نہیں دے سکتا اور جیڑا کہندا اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا اور غریباں دا مال بھی کھائی جانا اور غریباں تے ظلم بھی کری جانا اور حرام حلال دا پتہ کوئی نہیں آندا اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا اور بے غناواں تو پاک میرے آقا اور میرے آقا جنت دے سردار لیکن آکھیا اے میرے صحابہ اور میرے کلو کسے بدلہ لینا تے آجی لو میں محمد کل
قیامت نو اللہ دی عدالت اندر بدلہ نہیں دے سکدا، بدلہ نہیں دے سکدا۔ جدو میرے آقا نے اینی گل کیتی ہے، ایک صحابی اٹھ پیندا ہے، آندا اللہ دے نبی جی میں تواڈے کولوں بدلہ لینا ہے۔ جدو اینی گل کیتی ہے تے میرے نبی دے صحابہ نو غصہ آ جاندا ہے، اے کون ہے جڑا اللہ دے نبی کولوں بدلہ لوے؟ آندا سونیا میں بدلہ لینا ہے۔ تے میرے آقا صحابہ نو کہنے نے صحابہ غصے نہ ہوو، آج بدلہ دے دیواں گا، کل قیامت نو نہیں دے سکدا۔ صحابہ تسی بیٹھ جاؤ۔ آندا سونیا بدلہ لینا، فرمایا قادا؟ آندا ایک جنگ دے موقع تے سونیا تساں صفا سدیاں کرواندیاں، میری کمر تے چھڑی ماری سی، میں بدلہ لینا۔ اج میرے آقا دی چھڑی کولے آکھیا لے نیڑے آ جا تے بدلہ للا، اینو چھڑی پھڑا دیتی ہے تے میرے نبی دے صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں، صحابہ دیاں کھڈ لیاں، جسم کم دا تے صحابہ کہندے نے اوے اللہ دے نبی نو نہ ماری، اوے سانو مار کے چمڑی ادھیر دے، اللہ دے نبی دی طبیعت بڑی نسا دے، اوے اللہ دے نبی دی طبیعت ٹھیک کوئی نہیں۔ صحابہ دیاں کھنڈ لیاں نے انہیں گور گل کیتی ہے، میرے نبی دے صحابہ چم چم روئی جا رہے نے۔ آندا سونیا جدوں تساں مینوں چھڑی ماری سی تے میری کمر تے کپڑا کوئی نہیں، میری کمر تے کپڑا کوئی نہیں سی، اج میرے آقا نے اپنا کرتا اتاریا تے صحابہ روئی جاندے نے، اوے نہ ماری اللہ دے نبی نو نہ ماری، اوے سانو مار لے آقا دی طبیعت بڑی نسا دے، اوے نبی پاک دی طبیعت ٹھیک کوئی نہیں، اوے سانو مار کے چمڑی ادھیر دے، اللہ دے نبی نو نہ ماری۔ انج جو وددا میرے آقا فرماندے نے بدلہ للا، انج میرے آقا دے نزدیک ہوندا ہے، چھڑی سٹ کے میرے آقا دی مہر نبوت انج اوتھے بوسے لینے شروع کر دیندا ہے۔ آندا سونیا میں کون بدلے لین والا، میرا ایمان جدا جسم آمینہ دلال دے جسم نال مل گیا، اللہ او دے تے جہنم دی آگ نو حرام کر دے گا۔ سونیا میں کون بدلے لین والا، میں کون بدلے لین والا، میں کون سونیا بس دل کردا سی میرا جسم تواڈے جسم نہ لگ جائے، میرا ایمان اللہ او دے تے جہنم دی آگ نو حرام کر دے گا۔ میرے آقا گھر آئے نے، جمعرات دا دن میرے آقا نے آخری نماز مغرب دی نماز پڑھا کے میرے آقا آئے نے، جو میرے آقا دی طبیعت بڑی نشاد ہے، طبیعت خراب ہوندی جاندی ہے۔ عشاء دی اذان بلال نے پڑھی ہے تے ماں عائشہ آکھیا اللہ دے نبی دی اذان ہو گئی ہے، لیکن میرے آقا دی طبیعت خراب ہے۔ میرے آقا اٹھے نے آکھیا عائشہ کسے نماز پڑھائی ہے کہ کوئی نہیں؟ آکھیا اللہ دے نبی جی کدی جرت تواڈے مصلی تے کھلو جائے، صحابہ تواڈا انتظار کر دینے، آکے آمینہ دلال نماز پڑھانا، سونے صحابہ انتظار کر دینے۔ میرے آقا فرماندے نے میرے تے پانی بہایا جائے، جب پانی بہایا تے میرے آقا اٹھے نے، اٹھیا نہیں جاندہ، زمین وال جھک جاندے نے، پھر آکھیاں پانی بہایا جائے، غسل کیتا تے اٹھیا نہیں جاندہ۔ آکھیا عائشہ اپنے باب صدیق نو کہہ دے جا جا کے نبی دے مصلی تے کھلو جا، مرو ابو بکر فلیصلی بالناس، جا صدیق نو کہہ میرے مصلی تے کھلو جا، تے ماں
عائشہ دیاں کھڈ لیاں آکھیا اے اللہ دے نبی جی میرے بابے صدیق دا دل بڑا نرم ہے او دے کولو برداشت نہیں ہونا اے کام او دے کولو نہیں ہونا آکھیا عائشہ اے میری گل نہیں مینوں اللہ کہہ رہے نے جبریل دے ذریعے اے سونے اب تواڈے تو بعد اگر نبی دے مصلی دا کوئی وارث ہے او ابو بکر ہے تواڈے تو بعد اگر نبی دے مصلی تے کوئی پھبدا ہے او صدیق پھبدا ہے حضرت ابو بکر صدیق نو آکھیا اے جمعرات والے دن میرے آقا نے آخری نماز مغرب دی پڑھائی ہے اگو میرے آقا جو اتوار دا دن ہے میرے آقا وفات تو 2 دن پہلا جو میرے آقا لیٹے نے گھر دے اندر تے میرے آقا فرمانے نے لونڈی ہم نو آزاد کر دیتا جائے جنہ مال اللہ دی راہ اندر تقسیم کر دیتا جائے اے انصاری صحابیاں دا خیال کرے آجے تے نالی میرے آقا فرمانے نے اے میرے صحابہ موت دیاں بڑیاں سختیاں دے موت دیاں بڑیاں تکلیفاں دے اوے قادہ مان کرنا جوانی آتے اوے آمین عبداللال دا آخری ویلائے آکھیا صحابہ موت دیاں بڑیاں تکلیفاں دے اے میرے گھر والے ہو آج میرا آخری ویلا تے مینوں بڑی تکلیف ہو رہی ہے اوے کس گل دا تو بندے اے مان کر نہیں اوے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی کئی زور لا لا ٹر گئے اس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پہ آپ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے آکھیا اے میرے گھر والے ہو آج موت دیاں تکلیفاں بڑی آنجے آج میرے آقا فرمان دینے میری بیٹی فاطمہ نو بلایا جائے تے فاطمہ آئی ہے اپنے ابو دی حالت تکلیف اندر بیکھیا آندیاں نے کربا اباؤ آج میرے بابا نو کنیاں تکلیف آنے تے میرے آقا دیاں کھڈ لیاں اور پتا جے بیٹیاں ماں پہ بیماروں من تے بیٹیاں کلو ماں پہ ہم دے دکھ نہیں دے بیکھے جام دے اور ماں پہ ٹور جان تے بیٹیاں انج باپ دی چار پائی نو پھڑ لیں دیاں نے اور میں کئی ایسے جنا دے بیکھے نے اور باپ ٹور جائے دیاں نو مانیاں اپنے ابو دی چار پائی پھڑ لیں دیاں نے رو کے اب دیاں نے نہ لے کے جایا جے میرے بابے نو نہ لے کے جایا جے انہاں نو پتائے ایسا دے نخرے اٹھان والا بابا جا رہے آئے اور جیڑا چوری ٹوٹ جائے تے سینے لاندائے اور سوڑ دا کلر پسند نہ آئے بازار لے جاندائے لیب دیئے پسند کرنا اور جنادیاں تے موقعیاں تے تیاں روم دیاں نے نہ لے کے جایا دے میرے بابے نو نہ لے کے جایا دے انہاں نمانیاں نو پتائے آئی بابا نخرے اٹھان والا آئی بابا سینے نہ لان والا آئی بابا ساڑے نال پیار کرن والا تیریاں پینا گھر آمن تے او کمرہ بیم دیاں نے جتھے ایدہ بابا انتظار کر دا تے میرے آقا دی بیٹی دیاں کھاڑ لیاں آکیا بابا اج تو انو کنی تکلیف ہے تے میرے آقا فرمان دینے فاطمہ انج لگ دا جویں اج تیرے بابے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں اے باروں دروازہ کھڑکیا تے سیدہ فاطمہ دیاں نے بابا انج لگ دا بار کوئی صحابی پتہ لین واسی آیا بار کوئی عربی آیا ہے تے میرے آقا نے اینی گل کی تھی ہے سیدہ فاطمہ نے گل کی تھی ہے ہم جدوں دروازہ کھولے آپ تے بار کوئی نہیں آکھیا بابا بار کوئی
کوئی نظر نہیں آ رہا. آکھیا بیٹی فاطمہ باہر کوئی صحابی نہیں آیا, باہر کوئی عرابی نہیں آیا پتہ لین واسطے. اے جبریل میرے کول کھڑا ہے, باہر ملک الموت ہے. اللہ نے جبریل نو بھیجیا جا جا کے اپنے نبی کولو پہلا اجازت لینی ہے پھر ملک الموت اندر جاوے. فاطمہ باہر او آیا جڑے بچیاں نو یتیم کر دیندا ہے, باہر او آیا ہے او جڑے ماپیاں کولو اولاد نو کھو لیندا ہے. اج نبی دے دروازے تے او آیا او جڑا گھراں نو ویران کر جاندا ہے. اج 12 ربیع الاول دا دن او جس دن کیکاں تے محمد لکھ کے او چھریاں چلائیاں جاندیاں نے. 12 ربیع الاول دا دن فجر دی نماز تو بعد اج میرے آقا پڑھ دینے اللہم بالرفیق الاعلی. اج میرے آقا دا سر اماں جی عائشہ نے اپنی گود اندر رکھی ہے تے اماں جی عائشہ دا بھائی عبد الرحمن ہوندا ہے انہیں مسواک پڑھی ہے تے میرے آقا مسواک والی اشارہ کر دینے. آکھیا سونے او مسواک کرنی ہے, آکھیا ہاں عائشہ. انج مسواک آمینہ دلال نو دیتی ہے. میرے آقا نے زبان انج مسواک منہ اندر پائی ہے لیکن چتھی نہیں جاندی, اتنی کمزوری ہے. اور کس ماں عائشہ تے اج بہتان لانا ہے اور جدا لعاب اے ویکھو آخری ویلے اللہ دے نبی دا تے ماں عائشہ دا اللہ نے کٹھیاں کر دیتا ہے. اور جدی گود اندر آمینہ دلال دنیا تو گانے ماں عائشہ نے مسواک اپنے منہ اندر پائی ہے چیت کے نبی پاک نو دیتی ہے اور ساڑھے واسے پیغام پہنچایا. اور مسواک تسی کرو منہ تواڈا صاف ہوئے گا اور دند تواڈے صاف ہون گے, آسمانہ تو رب تواڈے تے راضی ہو جائے گا. اج میرے آقا ویکھی اب طبیعت بڑی خراب ہو رہی ہے تے جدوں میرے آقا نو تکلیف ہوندی تے ماں عائشہ دم کر دیاں عذیب الباس رب الناس اج پڑھ کے میرے آقا نو دم کر دیاں. ویکھی آقا نو تکلیف ہو رہی ہے تے ماں عائشہ پڑھن لگ دیاں نے. اج میرے آقا نے عائشہ دا ہاتھ پیچھے کیتا, آکھیا عائشہ اج دما دے ٹائم مک گینی اللہم بالرفیق الاعلی. اج میرے آقا دا ہاتھ زمین وال جھک جاندا ہے, میرے آقا دنیا تو ٹر جاندے نے تے ماں عائشہ کہندیاں نے انا للہ و انا الیہ راجعون. اج مکہ مدینے دی اندر مسجد نبوی اندر ایک ماں عائشہ دے حجرے اندروں ایک کھڑکی کھول دی مسجد وال. ویکھیا اللہ دے نبی دنیا تو ٹر گئے نے تے ماں عائشہ نے کھڑکی کھول کیا صحابہ مسجد نبوی اندر نے آکھیا اے صحابہ تواڈے نبی دنیا تو ٹر گئے نے, اللہ دے نبی دنیا تو ٹر گئے نے تے میرے نبی دے صحابہ مسجد نبوی اندر انج قیامت آ جاندی ہے تے چھم چھم روئی جاندے نے. اوے کتے کندا نہ لگ لگ کے میرے نبی دا بلال رو رہا ہے. اج نبی دے صحابہ نو آکھیا اے نبی دے یارو تواڈا نبی دنیا تو ٹر گیا جے تے نبی دے صحابہ روئی جاندے نے. مدینے تو باہر ایک بکریاں چران والا انہوں خبر ملی نبی پاک دنیا تو ٹر گئے نے, وہ بے ہوش ہو کے زمین تے گر جاندا ہے, پھر اٹھی آئے پھر زمین تے گر گیا. ادھروں ابو بکر صدیق آ رہے نے, انہاں کیا بھتیجیا کی گل ہے, آکھیا آمینہ دلال ساڈے اندر نہیں رہے, آمینہ دلال سانو یتیم کر گئے نے. اج نبی پاک دنیا تو ٹر گئے, ابو بکر دیاں اکھاں ڈلیاں اج جلدی نال چلے جاندے نے. اج میرے آقا تے چٹے رنگ دی چادر دیتی ہے, اوے چار کھلا والی چادر کوئی نہیں, اوے کلمے والی چادر کوئی نہیں, بریک لینا نے کالے رنگ دیاں سفید رنگ دی چادر ہے. انج آقا دے چہرے تو کپڑا ہٹایا, حضرت ابو بکر صدیق میرے نبی دا بوسا لے جاندے نے. امام بخاری نے لکھیا بوسا لینا جائز میت دا. انج ابو بکر بوسا لے کے کندے نے سونیا پہلا ابو
ابو بکر دنیا تو ٹر جاندا سونے اب تواڈے تو پہلا ابو بکر دنیا تو ٹر جاندا اے میں کہنا اللہ دی قسم اے ابو بکر تے کہندے ہون گے سونیا میں کنوں چپ کرواواں کتے حسن و حسین رو رہے ہیں کتے ماں عائشہ رو رہی ہے کتے میرے نبی دا بلال رو رہا کتے میرے نبی دی بیٹی فاطمہ رو رہی ہے میں کہنا ابو بکر کہندے ہون گے سونیا میں کنوں چپ کرواواں سونیا پہلا صدیق ہی ٹر جاندا سونیا صدیق ٹر جاندا ادھروں عمر نو خبراں ملیاں نے حضرت عمر نے تلوار کڈ لئی ہے اے جن نے آکھیا آمینہ دے لال دنیا تو گئے نے میں او دی گردن تن تو جدا کر دیواں گا اج تلوار میرے عمر نے کڈ لئی ہے عمر جوش اندر آ گیا اکھاں ڈلیاں تے آکھیا اے نہ کیا جے اے نبی پاک دنیا تو ٹر گئے نے اے کس دن بازار سجانا ہے جس دن نبی دی بیٹی فاطمہ رو رہی ہے اے کس دن چنڈیاں لانا ہے جس دن نبی دا یار صدیق رو رہا ہے اے کس دن کیکاں تے محمد لکھ کے اے چھریاں چلانا ہے اے ظالمہ تیرا ہاتھ کیوں نہیں ٹوٹ گیا اے نام محمد آوے اتے چھریاں چلانا ہے اور جس دن حسن و حسین اپنے نانے نو یاد کر کے رو رہنے اور لوگوں میرے آقا دنیا تو گئے نے تے میرے آقا حضرت انس فرماندے نے ایک دفعہ مدینے دی اندر چانن ہو گیا جدو آمینہ دے لال مدینے اندر آئے نے تے دوسری دفعہ مدینے دی اندر اندھیرے چھا جاندے نے جدو آمینہ دے لال دنیا تو ٹر گئے نے تے میرے آقا دی ایک ڈاچی ہے جدا نام عزبائے روندی ہے ڈاچی ہے انہیں پٹھے کھانے چھڑ دیتے نے کدی مسجد نبوی وال جاندی ہے کدی میرے آقا دے حجرے وال جاندی ہے اے ویکھو جانورانو انہا دکھے میرے نبی دی ڈاچی عزبا نام ہے اے نام جانورہ دا رکھنا اے بھی میرے آقا نے دسے آئے انج روندی ہے 15 دن زندہ رہی تے دنیا تو ٹر گئی ہے نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی تو بعد کچھ نہ پیم دی نہ خام دی گلیاں دی اندر ایمیں چکر لگام دی میرا سوار دسدا نائی میرا سوار دسدا نائی بکھی پیاسی کدے مسجد وال جام دی آقا نا دسل کدے گھر وال آم دی ولے آسمانی چہرہ کر کے آنسو بہام دی مر گئی 15 روز تائیں بلال رو رہے آئے اور کہندہ بلال راجہ کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جناب دی خاطر میں مارا کھائیاں نے ہونو چان دسدا نائی آندے نے جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیش سنجا مینو بیچارے نو اے بلال رو رو کے کہندا ہے اے کل ان الصلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین میرے آقا دنیا تو گئے نے اور میں کہنا جب 12 ربیع الاول نو تیری مان لئی نبی پاک گئے نے تو میرے آقا جس دن دنیا تو گئے اس دن آقا نے روزہ رکھیا پوچھیا کسی نے سونے آج روزہ رکھیا جے فرمایا اس دن میں پیدا ہویا سا وہ جس دن روزہ ہوئے اس دن عید تے جس دن عید ہوئے اس دن روزہ میرے پائیو گال سمجھن والی ہے اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے